گھرلے ویکھو وجن کداں ڈئی آ۔ کی بدتمیزی اے؟ کلیپنگ سر، کلیپنگ۔ ڈائریکٹر صاحب کتھے نیں؟ ڈائریکٹر صاحب، ڈائریکٹر صاحب، ڈائریکٹر صاحب جیہڑے نیں نا آ رہے نیں تے ماشاءاللہ اچھی ڈریسنگ کیتی تسیں۔ Thank you. Pant coat تہانوں کڈا سوہنا لگ رہیا۔ Thank you. ایہہ جیہدا ہوئے گا اوہنوں کڈا سوہنا لگدا ہونا۔ کیونکہ اسیں لنڈے چ لئی دا وا، اوتھے پہلے کسے نے پایا ہوندا۔ تسیں برانڈ تے لیا، پیارا لگ رہیا، پیارا۔ مر جانا، تمیز نہیں جنگلی۔ ڈائریکٹر صاحب۔ او صدقے جاواں، میں واری جاواں اوئے جی اوئے۔ اے ٹوبا گوجرا، ٹوبا گوجرا، ٹوبا گوجرا۔ ہاں جی۔ اوئے توں ستا پیا؟ نہیں توں ہتھ۔ او توں کون آ؟ تیرا بڑا گھبرائی کھوتی ورگا منہ آ۔ او توں کون؟ میں ایدھر نوں نہیں جانا نا۔ او توں کون آ؟ میرے توں وی برے منہ والیا۔ لو، مینوں اس گل دی خوشی ہوئی، تہانوں ایہہ پتا کہ برا منہ ایداں دا ہوندا۔ میں خوش ہویا تہاڈے تے، لکھ لعنت تہاڈے تے۔ Excuse me. جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے میڈم، ٹھیک ٹھاک ہو؟ جی، شکر ہے اللہ کا۔ ماشاءاللہ، کتنی اچھی آپ کی پرسنالٹی ہے۔ Thank you, نظر نہ لائی، مر جانا۔ پڑھے لکھے لگتے ہیں۔ یس۔ خوبصورت بھی ٹھیک ہیں۔ جی۔ اچھا، ایک آپس کی بات ہے۔ کیا؟ ایک پپی ہو جائے۔ پیسے دوں گا، پیسے، پیسے۔ ایہہ تہاڈے محلے پپیاں چل پئیاں؟ تیرے محلے مکیاں، تیرے محلے۔ توں ہن مان نہیں سالیا، توں رومانٹک ہویا کداں دا ہوئیں گا؟ توں تاں جدوں پپی کسے نوں منگدا، اوہ تاں ویسے پیراں تھلوں زمین نکل جاندی ہونی اے۔ ہاں، او توں ہن مان نہیں، ایڈیاں وڈیاں لائٹاں چ سالیا، جدوں مدھم لائٹ دے وچ توں کہندا ہوویں گا، جانو پپی دیو۔ پتر شکلوں تے بدمانس لگدا، مر جا۔ او نہیں، تہانوں فیل ہو رہیا، اس طرح دی گل نہیں ہیگی۔ لے ہیرو، توں ہیرو ہونا وا؟ میں ہیرو ہونا یار۔ ایہدا طریقہ کار ایہہ آ۔ ہاں جی۔ جداں جداں میں کرنا، اونج اونج توں کرنا۔ لے توں سالیا چکڑ چ وڑ جاویں، میں وڑنا تیرے مگر۔ ایہی اک مسئلہ نا، جس وجہ توں اوہدا ہٹ ہونا مسئلہ وا۔ کی؟ ہٹ ہونا وا تے ایہدے واسطے محنت کرنی پیندی۔ یار محنت پتا کی گل اے، فلماں تسیں دیکھدے او، فلماں دے وچ کم سے کم گانے ہوندے نیں ہیرو دے نال، او رومانٹک گانے آ جیہڑے، اوہ نہیں میرے نال پے سکدے۔ اچھا جی، اوہ پے سکدے آ۔ اوہ کداں؟ اوہدا طریقہ کار ہوندا ہر کم دا۔ ایہہ دیکھ، اک مثال آ، ایہہ ہیگا سنگر۔ آہا۔ ایہہ گانا گائے گا۔ اچھا۔ اوہدے تے پرفارم کرنا۔ بس ٹھیک اے، میں کر لاں۔ اوہدا طریقہ کار کی اے؟ مثال گانا لگا اے، ایہہ ہتھاں چ ہتھ پئے نیں۔ اچھا۔ پہلے ہمیشہ سجا ہتھ پاؤنا اے۔ سجا ہتھ۔ فیر دوسرا کھبا پاؤنا اے۔ اچھا جی۔ ایہہ پوزیشن لگی اے۔ تے جذباتی ہو کے جے بندہ دوویں ہتھ پا دیوے؟ فیر ہتھ دھونے پیندے آ۔ اچھا جی، اک ہتھ سجا پہلے پاؤنا ہووے، بعد چ کھبا۔ ہاں۔ اچھا جی۔ ڈائریکٹر صاحب، ہاں۔ میں شاٹ ہمیشہ چھوٹا دینی آں، ایڈا لما شاٹ نہ کرو، میرے کول نہیں دتا جانا۔ نہیں نہیں، چھوٹا ہی شاٹ اے، چھوٹا ہی۔ چھوٹا جیہا شاٹ آ، 1.5 گھنٹے دا سفر آ، کیہڑا ٹوبا دور آ۔ آہ ماڑا جیہا پینسرا ٹپنا، تہانوں پتا نہیں لگنا وی ٹوبا آ گیا۔ ایہہ ہتھ پئے نیں تے گانا لگا اے۔ ہاں۔ Start sound, camera, action. دیکھا جو چہرہ تیرا، ہم کو ستارہ لگا، کانوں میں جھمکا تیرے، ہو لا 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 لا، ٹرم پم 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 پم۔ آہ رومانٹک گانا میں کر سکدا واں؟ ہاں، ہاں۔ آہ میرے نال پا دے بس، میرے نال آہ ٹھیک آ۔ سمجھ گیا؟ ہاں، میں ٹھیک آ۔ ہتھاں چ ہتھ پا۔ پے گئے، پے گئے، پے گئے۔ کڑیے، کڑی منڈے دیاں اکھاں چ ویکھ۔ ہاں جی۔ ایہدے منہ تے تھک دے۔ اوہنے کدی وی نہیں تھکنا، اوہنوں پتا کتھے تھکی دا۔ ایہہ ہتھاں چ ہتھ پئے نیں۔ Start sound, camera, action. ساڈا چڑیاں دا چنبا وے بابلا وے، ساڈا چڑیاں دا چنبا، اساں اڈ جانا، اساں اڈ جانا، ساڈا چڑیاں دا چنبا۔ ایہدے چ میں ہیروئن نال کیہڑے منہ نال جپھی پاواں وچ؟ او رومانٹک جیہڑا بھراوا، جیہڑا تیرے واری لایا نا، اوہ گانا ویرے، کوئی ایداں دا پیار محبت والا۔ سمجھ تینوں نہیں لگی وی تینوں کہیا وی سی پہلے سجا ہتھ فیر کھبا۔ اوئے اوئے، آہ سجا کھبا غلط ہو گیا۔ توں دوویں پاؤندے آ، فیر گانا اوس حساب دا لگنا۔ تے توں اپنی بھین نوں سمجھا دے، اوہ سجا پا لوے پہلے۔ کی بدتمیزی ڈائریکٹر صاحب؟ ایہہ دیکھ، ایہہ۔ رومانٹک۔ ایہہ پہلے سجا ہتھ پایا، ہاں۔ فیر کھبا پایا۔ ہاں۔ اکھاں چ اکھاں پئیاں۔ ہاں۔ Start sound, camera. دھک دھک کرنے لگا دل، بولو نا کیا کہہ رہا ہے، پاس آؤ بتاؤں نا بابا ڈر لگ رہا ہے۔ توں گائی جا، گائی جا۔ مجھ کو غلط نہ سمجھنا۔ گائی جا، گائی جا، ایتھے پھڑا دے، ایتھے پھڑا دے۔ ایتھے پھڑا دے۔ اوئے ایتھے ہی۔ بازی جتا دل ہار کر، بازیگر او بازیگر۔ بابا ٹھیک اے، بابا ٹھیک اے، آہ صحیح اے، آہ صحیح اے بھائی۔ Okay, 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 understand. ایتھے ہی، بازیگر توں ہی، بازیگر توں ہی۔ ایہہ دیکھیں ہن، ایہہ ہتھاں چ ہتھ پئے آ۔ پے گئے، پے گئے۔ پہلے سجا، پہلے سجا، پہلے سجا وا، سجا وا، دیکھ لا۔ ٹھیک آ۔ ہاں، میں کھبا جیہڑا نا، میں کھبا، ماڑا جیہا گانا چلنا نا، اودوں کھبا پاؤنا وا۔ چل، آن کیمرہ، ایکشن۔ مائے نی میں کینوں آکھاں، درد وچھوڑے دا حال نی۔ مائے نی میں کینوں آکھاں، مائے نی میں کینوں آکھاں، درد وچھوڑے دا حال نی۔ مائے نی میں کینوں۔ کھوتی دیا بچیا۔ سالیا، تینوں کہندا پیار محبت والا کم کرو۔ ایہی تاں مسئلہ۔ یار، تینوں سمجھ تے لگی نہیں۔ او میں پہلے سجا ہتھ نہیں پھڑیا؟ توں تے سجا پھڑیا، کڑی دا تے کھبا سی۔ یار، غلطی تیری آ۔ او یار، پتہ کی آ گانا، پتہ کی آ ویریا، توں دوجے گانے تے الٹا۔ لاسٹ ون، لاسٹ ون۔ توں پہلا گانا مینوں کرن دے۔ او نہیں، نہیں۔ او پہلاں میں یار۔ یار، تسیں پتہ نہیں میرے رشتیاں دے وچ کی گرائنڈر جیہا چلائی جان ڈئے۔ نہیں، میرا پہلا جیہڑا نا پیار محبت دا گانا میرا شروع۔ او نہیں یار، پہلاں۔ یار، مینوں نہیں پتہ بھائی۔ یار، ایہہ کیہڑا کم ہویا؟ یار، ایہی کم ہویا۔ سکھ تے لیا پہلے۔ مینوں آ گیا وا، مینوں آ گیا۔ جلدی جلدی فلم کر لو، میں سویرے 7:35 تے گڈی وی کڈھنی اے۔ پہلا گانا ایہدا ای۔ ایہدا وا؟ آہو۔ دل میں میرے ہے درد ڈسکو، چڑیاں دا چنبہ، چڑیاں دا چنبہ۔ دل میں میرے ہے چڑیاں دا چنبہ، چڑیاں دا چنبہ، چڑیاں دا چنبہ۔ دل میں میرے، دیکھ نی ساڈا چڑیاں دا چنبہ۔ دل میں میرے ہے درد ڈسکو، وے بابلا وے۔ دل میں میرے ہے درد ڈسکو، درد ڈسکو، درد ڈسکو۔ دل میں میرے ہے درد ساڈا چڑیاں دا چنبہ، وے بابلا۔ دل میں میرے ہے درد ڈسکو، درد ڈسکو، ساڈا چڑیاں دا چنبہ، وے۔ دل میں میرے ہے درد ڈسکو، ساڈا چڑیاں دا، دل میں میرے ہے درد، ساڈا چڑیاں، دل میں میرے، ساڈا، دل میں میرے، ساڈا چڑیاں، دل میں میرے، ساڈا چڑیاں، دل میں میرے۔ سالے جی، چلو تسیں اندازے نال نچو جی۔ نہیں، گانا بڑا اچھا ہے، بڑا اچھا گانا۔ ایہہ کٹا اچھا۔ بڑا اچھا گانا۔ مطلب کی؟ ہاں۔ بھائی، گانا وڈا گا لینے۔ وڈا گانا بہتا نہ گائیں، میں سویرے گڈی کڈھنی سویرے۔ بھائی، وڈا گانا۔ کڈا کو وڈا وا؟ ہاں، سنو، سنو، مزہ آئے گا۔ ہاں۔ میڈم دی نظر تہاڈی طرفوں۔ ہتھ پھڑو، ہتھ پھڑو، ہتھ پھڑو۔ ہاں؟ ہتھ پھڑو۔ ادھروں سجا، ادھروں سجا۔ پلیز توجہ۔ ہاں۔ کنا سوہنا تینوں رب نے بنایا، کنا سوہنا تینوں رب نے بنایا، جی کرے ویکھدا رہواں، کنا سوہنا تینوں رب نے بنایا۔ پیار تیرا زندگی میری، کرنی ہے میں پوجا تیری۔ پیار تیرا زندگی میری، کرنی ہے میں پوجا تیری۔ تینوں دل والے شیشے چ سجایا، تینوں دل والے شیشے چ سجایا، جی کرے ویکھدا رہواں، کنا سوہنا تینوں۔ اوئے ہوئے۔ گانا بہت اچھا سی، لیکن کسے ہور کول گوا۔ فیر ہور، فیر ہور۔ بس توں گاویں، کداں گائیں گا، جداں ایہہ گا رہے؟ ہاں، کداں گائیں گا؟ کنا سوہنا تینوں رب نے بنایا، دل کرے دیکھدا رہواں، کنا سوہنا تینوں رب نے۔ چلو آؤ میرے نال آؤ، تہانوں تے پیسے لاہ دیاں گے، آ جاؤ۔ یار توں اوہدے واری مینوں مار پوا تی، تینوں اوہدے واری گانا صحیح نہیں سی آؤندا؟ او نکھتی دیا، اوہدے نین نقش دھیاں بھیناں والے۔ چل ارے آ، تینوں ہن گل دساں۔ ایزی نہ لئیں مینوں، ایزی نہ لئیں۔ ایزی لیندی ہوئے گی صنم چوہدری، ساڈیاں تے اکھاں باہر آ جاندیاں۔ ایہہ توں اپنے نال لال سوٹ پایا ایہنے کہ جیویں توں بچ جائیں گی۔ سوہنیے، فیصل آبادی اے۔ کی فیصل آبادی کی اے؟ فیصل آبادی ہیگا ای بڑا معصوم اے۔ ویکھ کڈے معصوم بیٹھے ہوئے نیں سارے۔ آز واقعی سچی گل۔ ایہناں دی جو معصومیت اے، ایہناں دی معصومیت، توں چپ شہزادہ ببر شیر، ایہناں دی معصومیت توں چپ کر کے بیٹھی ویکھ رہی ایں۔ ہاں۔ ایہناں دا ہائی اے توں۔ شہزادہ ببر شیر چیتا بلکہ کتا۔ سر تے نا لوکاں نوں سر تے بوجھ چڑھایا اے پھڑ کے۔ بول بول گا گا۔ شہزادیو تسیں، اللہ، اوئے تیرے وچ رہ گیا۔ شہزادہ۔ ایہہ اصل وچ تسیں سارے قابل احترام ہو جی، آپ خوش رہیں۔ اچھا سونم چودھری جی، اللہ معافی دیوے لوڑن جی۔ میرے کہن دا مقصد اے تسیں کلے ای لوڑن نہیں، اسیں وی لوڑن آں۔ اوہ کیویں؟ اج لوڑن چ لوڑن وجن ای وجن۔ چل وے جا کم کر۔ یعنی کہ اج لڑائی ہووے ای ہووے۔ آرام نال، تمیز نال رہیا کر میرے نال، میں کنی واری کہیا۔ میں چاہنا واں، میں بے شک تہاڈا نوکر ہاں، ہاں۔ مگر میرا دل کردا میں تہانوں اپنے پنڈ دی سیر کراواں۔ پنڈ؟ ہاں۔ میں لوڑن، پنڈ کتھے؟ پنڈ چ تاں لوڑن آ۔ اوتھے ای تے لوڑن آ۔ ایہہ میرے گنے، کماد، نہیں یقین، میرے دوست وی نیں اوتھے رہندے پنڈ۔ کی کردے نیں؟ ہاں، فاروق صاحب دا اپنا مربع وا، کہنی تے وکھا دیواں۔ آرام نال۔ میں نا پنڈ چل۔ کی ہوندا پنڈ چ، ہوندا کی اے؟ پنڈ چ ہوندے، پنڈ میرے نال چل، مکوانے دا پتہ؟ نہیں۔ مکوانے دا نہیں پتہ؟ نہیں۔ ایہہ ٹھوکوانے دے نال آ۔ ایہہ ٹھوکوانے دا پتہ؟ نہیں۔ ایہہ جڑانوالے دا وڈا منڈا پاوا لینی چوں۔ ایہہ پاوا لینی دا پتہ؟ نہیں۔ ایہدی بھین دا پنڈ آ۔ ایہدی بھین دا پنڈ پاوا لینی آ۔ ہاں۔ ایہدی امی دا پنڈ سیرو لینی آ۔ ہاں۔ اچے پنڈاں چ ویاہ کیتے۔ ہاں، سیرو۔ پنڈاں چ؟ ہاں، توں پنڈ چ، میں کدی پنڈ ویکھیا ای نہیں۔ پنڈ تینوں میں آپ وکھاواں۔ ہاں، کی؟ پنڈ چ پتہ کی ہوندا؟ کی؟ مجھاں، گاواں، سنڈھے۔ سنڈھے۔ مینوں کی پتہ اے، میں کدی سنڈھا ویکھیا ای نہیں۔ سنڈھا نہیں ویکھیا؟ نہیں۔ تے سنڈھے دا؟ جتھے سنڈھا رہندا اوہ ڈھالا ویکھیا؟ سنڈھے دا ڈھالا لوڑن۔ نہیں۔ نہیں ویکھیا؟ نہیں ویکھیا۔ نہ۔ ویکھیا ای نہیں۔ آرام نال رہیا کر، میں کنی آرام نال تے اوہ وی جیتا۔ نہیں، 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 آرام نال نہیں۔ ایہہ سوہنیے، پنڈ چلو تے سنڈھ دا تینوں واقعی نہیں پتہ؟ نہیں پتہ۔ سنڈھ ہوندا وا، پورے پنڈ دیاں جیہڑیاں مجھاں نہیں ہوندیاں، ہاں۔ اوہناں دا ناظم ہوندا۔ اچھا۔ فیر کردا کی اے؟ اوہ مجھاں دے مسئلے حل کردا۔ کیویں؟ لوکی دوروں دوروں اپنیاں مجھاں لے کے آندے نیں مسئلہ حل کراؤن لئی۔ اچھا۔ جیہڑا چوہدری سنڈھا ہوندا نا، ہاں۔ اوہ کھلوتا ہوندا وا، ہاں۔ تے باجی مجھاں آ جاندیاں لاگے۔ فیر؟ سنڈھا وی کھلوتا، مجھ وی کھلوتی آ۔ ہاں۔ سنڈھا لاؤندا مجھ دے آلے دوالے اک چکر۔ جے جے سمجھ آوے سنڈھے نوں تاں ٹھیک آ، ہاں۔ نہیں تے فیر لاؤندا دوجا چکر۔ تے جے فیر وی سمجھ نہ آوے، ہاں۔ فیر ایداں دا منڈا لاگے کھلوتا ہوندا، ہتھ نال پھڑ کے مسئلہ حل کراؤندا۔ جاگے! ہاں۔ بڑا دفعہ۔ اک مجھ دا میں مسئلہ حل کرایا سی۔ فیر؟ فیر اوہ چوں جیتا ہویا سی۔ ہاں۔ دیکھیا؟ کی؟ میں کہندا واں کہ پنڈ دے وچ مجھاں ہوندیاں وا۔ ہاں۔ ایہہ پہلے گجراں دیاں چوری مجھاں چنگ جاندا سی۔ فیر؟ اک دن اوہناں نے مجھ دی تھاں سنڈھا بنھ دتا۔ فیر؟ اوتھے نالے ددھ پین ڈیا، نالے کہندا اگے واہوا آؤندا سی، ہن آہ گھٹ گھٹ آؤن ڈیا۔ گھٹ گھٹ آؤن ڈیا۔ الیکٹریشن ہوندا سنڈھا۔ الیکٹریشن اوہ کی کردا اے؟ ایہہ مجھ دے نا بالکل ایہہ مقام دے اتے بلب لاؤندا وا۔ ایہنوں بھلا کیویں پتہ؟ کیویں؟ ایہدے پورے گھر دی وائرنگ اوہنے ای ساڑی۔ Shut up! بدتمیز۔ بیٹھے دی تمیز۔ کتھے؟ باہر۔ اندر۔ اللہ دی۔ باہر نہیں، اندر۔ سونا۔ اللہ دی قسم اے، سارے ٹھڑکی نیں ایتھے۔ میری تے قسمت سڑ گئی اے، جدوں دا ویاہ تیرے نال کیتا میں۔ تے جدوں دا توں آئی ایں، ساڈے گھر the matter سڑ گیا وا۔ میرا گناہ اے؟ تیرا ای گناہ وا۔ ہاں، میں تے جے دو ٹرک بھر کے سچی مچ تے لے کے آئی سی۔ ریت دے۔ توں ہورے محلے دے بھانڈے مانجنے سی۔ اتوں توں سارے بھانڈے مانج تے، اوہ مٹھ والا جگ اوداں ای پیا وا۔ اوہ میں تیرے واسطے رکھے سی تاکہ میرے نال مانج دیویں۔ تے فیر کی آ؟ میں ای بولدی، میرے گھر والے کہندے سی تیرا ویاہ کراں گے پروڈیوسر نال، آہ پروڈیوسر اے۔ میں وڈا پروڈیوسر آں۔ جدوں کتھے پروڈیوسر ایں؟ جدوں کتے فلم چ سوہنی کڑی نوں ہیروئن پاؤنا واں، تینوں میرے تے شک ہو جاندا وا۔ کرنا نئیں شک؟ ہاں۔ جے مینوں پورا نئیں کرنا تے فیر شک کرنا ای اے نا۔ ایہہ وی توں دل تے لائیاں وا، ہیروئناں خوبصورت ہون تے فلم ہٹ ہوندی آ۔ تھوڑا جیہا برداشت کر تے ویکھیں، ہٹ ہوندی۔ میں ہن برداشت کراں تینوں کسے ہور دے نال؟ کدی وی نئیں۔ کیوں؟ کدی وی نئیں۔ ویکھیا، ایہہ تیرے ایہناں سٹیپاں توں میں متاثر ہویا سی، جنہاں توں ہن میں اک گیا واں۔ او چھیتی کر لے، گھنڈ باہر آ گئی۔ او جا پرے دفع یار۔ ڈائریکٹر آؤن والا۔ ہاں، کی؟ ڈائریکٹر کتھے آ؟ ڈائریکٹر کتھے آ؟ ڈائریکٹر جیہڑا وا، اوہ بالکل آؤن والا وا تے اوہدے نال بدتمیزی نہ کریں، میں بڑی میں بدتمیزی کراں گی؟ جنے ساڈے گھر دے پیسے سی، سارے لٹ کے لے گیا۔ ایڈے گھٹ بجٹ چ بس اوہی ڈائریکٹر مینوں ملیا وا۔ اوہ کہندا میں فلم تیری پوری کر دیاں گا۔ ہے کتھے اوہ؟ ڈائریکٹر صاحب آ رہے نیں۔ ڈائریکٹر صاحب! چھیتی کر لے، چھیتی کر لے، سواریاں لنگھ جانی۔ اج کتے ڈی گراؤنڈ ای چلاؤندا رہیا وا، ٹائر بالکل دھپے آ۔ دیکھو، سلوٹ مارن دا مقصد ایہہ کہ بے ٹائمی ڈھین نئیں دینی۔ کوشش کرنی کہ ٹائم نہ دوو، پیسے لے گھر چلے جاؤ۔ ہاں۔ کوئی ضرورت نئیں انتظار کرن دی۔ نئیں تے ٹائم نال دے کے رکشے چلا لو۔ او سواری تیری بھین دے کمرے چ وڑی اے۔ ایہہ کون اے؟ ایہہ ڈائریکٹر صاحب نیں، ڈائریکٹر۔ رکشہ؟ ہاں جی۔ ایہنوں رکشہ لیا رہے، بھین دا چھلا پھسیا اے۔ ایہہ رکشہ اے؟ ایہنے انجن دا کم کڈھ لینا ایہنے۔ ایہنے تیری بھین دا کڈھ لینا اے۔ ایہہ ڈائریکٹر اے۔ ایہہ ڈائریکٹر صاحب نیں، فلم دے وڈے ڈائریکٹر نیں۔ ڈگ نی اے پگل رت کر تیرا توڑ پھٹے۔ لو جی، اسیں ایہہ فلم ڈائریکٹر۔ جی۔ اللہ دی مہربانی نال بڑیاں فلماں بنائیاں۔ کیہڑی؟ واہ واہ۔ کیہڑی کیہڑی؟ دسن والیاں نئیں ہیگی۔ اسیں فلم اوہ بنائی آ۔ کیہڑی؟ وی بیڈ توں شروع ہوئی اے تے بیڈ تے ختم ہو گئی آ۔ بڑے وڈے ڈائریکٹر نیں، ایہناں دی فلم اینی ہٹ ہوئی۔ ایہدی بھین پوڑی لا کے گل کردی میرے نال۔ ایڈا وڈا ڈائریکٹر آ۔ ہاں جی، ہاں جی، بڑے وڈے ڈائریکٹر اے۔ ڈائریکٹر صاحب نے فلم بنائی بیٹی۔ بیٹی، اچھا۔ ایہناں نے فلم بنائی بیٹی۔ فیر؟ اور اینی چلی آ فلم، اینی چلی آ، 3 سال سینمے توں اتری نئیں۔ رکشے جلدی کر لے، سواریاں لنگھ جانیاں ای۔ لنگھ لین دے۔ میں کہیا جی، مینوں وی پا دیو۔ پاؤنا، پاؤنا، پاؤنا۔ تینوں فلم چ پاؤنا آ، صبر کر لا۔ پلیز۔ تھوڑا جیہا۔ تینوں تیرے اصل پیو دا واسطہ آ۔ اصل دا، اصل دا۔ نئیں، نئیں، نئیں۔ استاد جی، ایہناں نوں بقایا ای دے دیو۔ اچھا جی، لا۔ ساڈی گل سننی، تیری سن جاندی۔ مہربانی جی، مہربانی۔ اچھا بھا جی۔ پلیز، پلیز، مینوں پا دیو، مینوں پا دیو۔ اوئے! کی پاؤن لگے؟ پستول کڈھن لگا سی۔ پہلی واری بنین پائی آ تسیں تھلیوں دی، نئیں تے تسیں اپنی بڈھیاں تے گئے۔ اچھا۔ پلیز، پلیز، مینوں وی پا دیو۔ ہن اوہ سوچدا، کاش میں کنجر ہوندا، میں وی ایتھے ہونا سی۔ فیر۔ کسے لگاتار کھوتی دا پوتا۔ آئے، آئے۔ منگل بدھ کسائیاں دی چھٹی آ، اس دن وی تیرے تے لعنت آ۔ کسے آواگون عورت دا پت لگا، آواگون۔ او چھڈو جی، تسیں پانی پیو۔ توں پرے ہو جا سالیا، مینوں انج لگدا میں تے تھکن لگا، پرے ہو جا۔ پلیز، پلیز مینوں پا دیو۔ میں پاؤنا، میں پاؤنا۔ او کتے تیرا بھرا مرے گا تاں فیر ای کجھ کراں گا۔ میرا کوئی بھرا نہیں۔ او کتے پھڑکے گا تاں فیر ای آ۔ ایہہ گل تیرے نوں او حرام دا ڈیلی ڈرامے تے آؤندا، پتہ نہیں ایہدی منجی چوری ہوئی آ یا ایہدے ابے نے 500 دتا وی گھر لیٹ آئیں، تیری ماں نال میٹنگ آ اج۔ نہ ایہدے خاندان چ فوتگی ہوندی وی جنازے نال جانا، پتہ نہیں اوہ لے لیندے آ، مردے ای نہیں اوہ۔ نہ ایہنوں کوئی ویاہ تے بلاؤندا، پتہ نہیں کارڈ تے لکھ کے بھیجدے آ، ایہہ کنجر کڈھ کے سارے آ جاؤ۔ میں کیہا جی، میں کیہا جی، پلیز، پلیز پا دیو نا۔ میں پا دیواں جے منہ آن کر لین۔ کم کر، میں اینی گل تینوں پتہ ای نہیں آ، توں کہن ڈئی اے نا، ایہناں نے صرف سننا آ۔ آ سویرے جلوس نکلنا، سب توں اگے ایہناں نے کہنا، "کنجرخانہ بند کرو، کنجرخانہ بند کرو۔" ایویں کہی جانی پا دیو۔ ایہدی بڈھی نے کہیا سی، ایہنے فیر روڈ تے پاتی سی۔ ایہہ فیصل آباد آ۔ ہاں۔ ایہہ بڑے معصوم لوک آ ایتھے دے۔ ہاں، لگ رہیا۔ آ ویکھ لو، چدراں ای۔ یار سن لو بھراوو، تہانوں ثواب ہوئے گا۔ ثواب ہوئے۔ سانوں اس گل دا ساڈا ایمان آ، کنجر 16 پڑھ کے بھرتی نہیں ہوندا۔ سن لو، جاں سانوں دس دیو، اسیں ایدھرلی ٹکٹ لے آئیے، کیونکہ کم ہن ساڈا کلیاں دا نہیں رہ گیا، مکمل کنجر ہوئے۔ صرف تہاڈی فوٹو لگن والی رہ گئی اے۔ سر دھڑ دے کنجر ہو۔ کنجر ای اے ہور سالیے، صوفی برکت دی توں دھی اے۔ میں تے نہیں ہیگی آ۔ او میں تاں جلایا واں۔ ہیں؟ جلایا واں میں تے۔ او توں چلایا آ۔ چلایا۔ پلیز۔ آ وے۔ پلیز، میرا بڑا دل کردا۔ ایہنوں ددھ لین بھیجیا، کڑاہی تھلے ہو گیا، کہندا دکان بند آ۔ اسیں فلم بناواں گے جی۔ پا دیو، مینوں پا دیو، مینوں پا دیو۔ آہ تیرا بندہ آ؟ ہاں۔ ہتھیں پھڑ کے پا ایدھر آ۔ اوئے۔ اوئے ایتھے لمیا پا، فلم دا سین لئیے۔ کیہڑا فلم دا سین؟ آرام نال ای میرے نال، سمجھ آئی؟ تیری بھین میں اوہ کڈھوں جیہڑی سی این تے چلدی اے۔ ایہہ باجی صفیہ دی گل کر رہی آ۔ نہیں، چھوٹی دی۔ او باجی رفیہ دی گل کردی آ۔ کاکا۔ ہاں جی۔ تینوں میں رکھیا سیکرٹری؟ ہاں جی۔ 28 سال دی چھٹی تے چلے جا۔ ڈائریکٹر صاحب، فلم بناؤنی اے۔ مجھے بتاؤ۔ آہ کڑی نے ڈائریکٹر گرم کیتا آ۔ مجھے بتاؤ، میں آپ کے لیے کیا لے کے آؤں؟ میرے لئی جو تیرے کول ہے نا تھوڑا جیہا۔ گرم گرم، کچھ نرم نرم، کیا لے کے آؤں؟ میں ایداں کرنا، نال ای توں 20,000 منگ لینا۔ چل وے جا، کم کر۔ میں چلی تیرے واسطے کچھ اندروں لین۔ جا بیگم، توں ایویں فری ہوندے، اسیں فلم دے پیسے دینے۔ ڈائریکٹر صاحب، ہیرو آ رہے نیں، ونس ون۔ کاکا، اسیں فلماں بناؤندے آں، اللہ دی مہربانی نال ساڈا ناں اے ہند سندھ دے وچ۔ کیا بات ہے۔ بڑیاں فلماں بنائیاں آ۔ چنگا کیتا۔ فلم تے لگے گا 10 لکھ روپیہ۔ ہاں جی۔ ٹھیک ہے کہ نہیں؟ ہاں جی۔ 10 لکھ روپیہ لگے گا، وچ گانے ہون گے۔ 10 لکھ والے میرے کول بڑے ڈائریکٹر آئے نیں، گھٹ بجٹ چ فلم بناؤنی اے، گھٹ توں گھٹ۔ چل فیر ایداں کر، 6 روپیے دے دے۔